اللهم صل على التماس دعا اللهم عرفني نفسك فإنك إن لم تعرفني نفسك لم أعرف نبيك اللهم عرفني نبيك فإنك إن لم تعرفني نبيك لم أعرف حجتك اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفنی حجتك زللت عن دینی. دعا ہے کہ کریم پروردگار اللہ بچھایا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور انہوں نے گزشتگان جڑے کل تا انہوں نے کٹھے ہیں لیکن زندگی محلن لیتی دنیا چھوڑ کے چلے گئے. خدا بند مطالع ذکر دے صدقے انہوں نے درجات فرمائے، اور جتنے تساں قدم چل کے آئے ہوئے خدا بند مطالع ذکر دے صدقے تو ہر قدم دے بدلے اجر کثیر عطا فرمائے. انہاں تمام دعائیں دی قبولیت واسطے بانیان دے مرحومین و محرومات دی بلندی درجات واسطے اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے ہادی برحق حجت خدا فرزند زہرا حضرت یوسف زہرا دے ظہور دی تعجیل واسطے مل کے صلوات اللہم صلی علی محمد وآل محمد واجل فرجهم ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی العبد المؤید والرسول المسدد والمصطفى الامجد والمحمود الاحمد حبیب الہ العالمین ابی القاسم محمد وَلَعْنَةُ اللَّهِ عَلَىٰ أَعْدَائِهِمْ وَظَالِمِيهِمْ وَقَتْلَتِهِمْ وَمُخَالِفِيهِمْ وَغَاصِبِي حُقُوقِهِمْ وَمُنْكِرِي فَضَائِلِهِمْ مِنْ يَوْمِ ظُلْمِهِمْ بِشْمَارٍ إِلَى يَوْمِ الدِّينِ وَبَعْدَ يَوْمِ الدِّينِ وَإِلَى أَبَدِ الآبدين ورحمة الله على أحبابهم وشيعتهم ومحبيهم ومواليهم أجمعين. أما بعد فقد قال الله الكريم في كتاب المتين بسم الله الرحمن الرحيم. وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَكِّرٍ. صلوات اللہم صلی. خداوند متعال احسان ہے کہ جس اللہ نے سب و اشرف المخلوقات بڑھایا. میں ہر مجلس دے آغاز تو پہلے خداوند متعال دا شکریہ ادا کرنا کچھ کلمات تاکہ خداوند متعال نے ذکر واسطے اپنا ذکر بیان کرنے واسطے جو زبان عطا کی تھی اور ادنا جیاں طالب بنایا اس دا شکریہ ادا کرنا میرا حق ہے. خداوند متعال دا شکر ہے کہ جس اللہ نے سب و اشرف المخلوقات بنایا، اور اس تو بعد اس خالق دا شکریہ ادا کرنے ہیں کہ پروردگار اللہ جس نے 14 معصوم ہستیاں عنایت فرمایا، اور اس تو بعد خداوند متعال نے سب جتنی زندگی عطا کی تھی 50 سال 60 سال 70 سال جتنی بھی اللہ نے زندگی مہلہ دیتی دنیا تے، اگر سر سجدے رکھ کے خدا ہی کو شکریہ ادا کریں دے رہو کم ہے. کیڑا شکریہ پروردگار اللہ تیرا لکھ احسان ہے، تیرا شکریہ ادا کرنے ہیں کہ تائیں اللہ نے سانو معصوم 14 ہستیاں عطا کر کے انہاں دی محبت سارے دلیاں دے اندر راسخ فرما چھوڑی.
اور اس تو بعد خدا دا جتنا شکریہ ادا کروں کم ہے کہ جس اللہ نے سانو ایسیاں معصوم 14 ہستیاں عنایت فرمایا اے بندہ خدا میں دنیا دے ہوتے تے کو بھی بھیجنا اپنی عبادت واسطے کہ دی ناز نہ کریں اپنی عبادت تے، ہاں منگے میرے کولو میں تے کو عطا کرے سا، اگر دعا محل اجابت تک نہ پہنچ دی پئی ہوئے ان 14 دے وچوں کہیں ایک دا وسیلہ میں میرے کولو دعا منگے میں اللہ تیری دعا مستجاب کرے سا۔ فرمایا 14 ایسیاں ہستیاں اللہ نے ساکو عطا فرمایا۔ خداوند متعال نے انہاں 14 ہستیاں دا ذمہ کام لایا کہ جیڑا میں اللہ نے دین دنیا تے پہنچائے دوارے واسطے، جیڑا میں اللہ نے تو کو علم عطا کیتا ہے اس علم دے ذریعے ونیوں تے ون کے انہاں مومنہ دی ہدایت فرماؤ، انہاں لوگاں دی ہدایت فرماؤ۔ اس ہدایت دے وچوں ایک اللہ نے ساکو قرآن جیسی عظیم کتاب عطا فرمائی، اور اللہ رب العزت نے سورہ قمر دے اندر ارشاد فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِّرٍ، فرمایا اور بتحقیق اساں ایسی کتاب نازل کر کے تمہارے درمیان پہنچائیے جس دے وچ تساں غور و فکر کرو۔ ہن آگے فرمایا کیڑے لوگ جڑے اس دے وچ غور و فکر کریں، فرمایا اتنی آسان اساں کتاب تو کو دیتی ہے، فرمایا کسی بھی امت کو مثال دینا چاہنا کہ اگر کہیں شخص کو کوئی چیز سمجھاونی ہوئے پہلے اساں زبان دے نالوں کو سمجھیں دے ہیں، لیکن اگر سمجھ نہیں آندی بھی ہوئے کوئی سختی کریں نہیں ہیں تاکہ اس کو سمجھ آوانجے۔ اللہ رب العزت نے قرآن دے اندر ارشاد فرمایا کہ میں اللہ نے تو کو اتنی آسان کتاب توارے تے پہنچائیے اور اس کو سمجھاون واسطے 1,24,000 انبیاء جیسے تینوں نبی عطا فرمائے اور اس کو سمجھاون واسطے 14 معصوم ہستیاں تے کو عنایت فرمایا، تے کو اور قرآن دی تعلیمی دے رہے صراط مستقیم ہے، اور فرمایا ایسی پاساں دیتی اور فرمایا جدہ سمجھنا دی عذاب نازل کیتے جڑا کام کرنے ہیں اگر غلط ہویا اس ٹائم اسے نتیجہ دیں دے آسے، ہاں کیوں نہ شکریہ سارے مومن رل کے اللہ رب العزت نے سارے دے کتنا کرم فرمایا، اللہ رب العزت نے سارے کیتا للعالمین نے جس نبی دی امت نو اللہ نے ایسا آزاد عنایت فرمایا جیڑا کام کرنے اللہ پردہ بیندان دے۔ اللہ رب العزت نے تے کو کسی دے سامنے آنکھ جھکاون دا واسطے نہیں چھوڑیا، فرمایا اگر آنکھ جھکے یا پیشانی جھکے تو فقط میری بارگاہ دے اندر جھکے۔ اللہ رب العزت نے تینوں ایسا نبی عطا کیتا اور اس سے نبی تے قرآن جیسی عظیم کتاب نازل فرمائی، اور فرمایا میں اللہ رب العزت نے جتنے بھی انبیاء بھیجے نبی بھیجے فرمایا انہوں میں صحیفے عطا کیتے اور کتاباں ٹھیک ہے میں عطا کیتیاں، لیکن قرآن جیسی عظیم کتاب میں تواڈے نبی مصطفیٰ نو عطا کیتی، اور فرمایا ایسی کتاب جڑی ہر گھر دے اندر موجود ہے، لیکن بدقسمتی ساری اپنی حضرت امیر کائنات دا بہت خوبصورت حضرت امیر کائنات نے نہج البلاغہ دے اندر خطبے دے اندر ارشاد فرمایا کہ کوئی بروز قیامت کوئی بندہ بروز قیامت خدا دی بارگاہ دے وچ اے سوال دراز نہیں کر سکدا کہ پروردگار اللہ جیڑیاں تائیں کتاباں نازل فرمائیاں یا صحیفے نازل فرمائے انہاں دی تعلیم سارے تے نہیں پہنچی،
اللہ رب العزت نے فرمایا کہ میں اللہ نے تھوڑی ہدایت واسطے تھوڑا اہتمام کیتا، قرآن جیسی کتاب دا اہتمام کیتا، نبی مرسل جیسے نبی دا اہتمام کیتا۔ فرمایا اس نو قرآن نو بچامن واسطے، اس دین دی بقا واسطے تو جو معصوم ہستیاں عنایت فرما۔ اور حضرت امیر کائنات تو کسی نے مسجد کوفہ دے اندر سوال کیتا ہا کہ امیر المومنین یہ تو دسونا کہ تُس آدھے وے کہ جڑا آخری نبی گزریں انہاں دی امت ایسی امت ہو سی کہ کوئی بندے ایسے بعد ہی آسیں جنہاں نے اپنے نبی کو ڈٹھا ہی کوئی نہ ہو سی، اور کچھ ایسے بندے آسیں جائیں آ کے اپنے امام نو ڈٹھے کوئی نہ ہو سی، جی میں اساں بیٹھے ہیں اساں بار میں مہدی کو کوئی نہیں ڈٹھا۔ فرمایا انہاں دے درجات کتنے بلند ہو سن۔ حضرت امیر کائنات نے مسجد کوفہ دے اندر ممبر تے بہ کے آکھا، فرمایا او اتنے خوش نصیب ہو سن لوگ جیڑے فقط اور فقط دین مبین کو سن گھنا سن، جدہ بروز قیامت دے وچ انہاں دیاں پیشانیاں چمک دیاں ہویاں نظر آسن۔ فرمایا لوگ پوچھسن اے کیڑا کام کریں دے ہاوے دنیا تے، اس ٹائم میں آکسن ساڈا ہور کوئی کام کوئی نہیں، جیڑی تعلیم ساڈے دی قرآن دے ذریعے پہنچ دی رہی ہے اساں عمل دے ذریعے کریں دے رہی ہیں۔ فرمایا ساکوں نبی عطا کیتا اللہ رب العزت نے، اساں اسے نبی کو ڈٹھا کوئی نہ، لیکن آن ڈٹھے اساں اس عقل دے ذریعے تلیں دے گئے اور اساں ایمان گھن دے گئے۔ فرمایا اللہ نے سانو جو معصوم ہستیاں عنایت فرمایا، اساں ڈٹھیاں کوئی نہیں، لیکن اس دے باوجود اللہ نے جیسی عقل سلیم جیسی سانو نعمت عطا کی تھی نا، اس عقل دے ذریعے اساں سچیں دے گئے ہیں کہ حق اے ہے باطل اے ہے۔ فرمایا اساں حق دا رستہ اختیار کریں دے گئے ہیں، باطل دو کانڈ کریں دے گئے ہیں۔ ہن سارے درجات اتنے بلند ہیں۔ حضرت امیر کائنات نے فرمایا تساں کتنے لوگ ہی وے جیڑے اے کام کریں دے وے۔ فرمایا تساں نہ نبی نو ڈٹھا ہوئے نہ اپنے امام نو ڈٹھا ہوئے۔ اس ٹائم سارے آکھن لگے اساں تے نبی نو ڈٹھا، اساں تے اپنے امام نو وقت دے ڈٹھا۔ فرمایا کچھ ایسے بندے بھی ہیں توڑے جو موجود جنہاں نے اپنے نبی نو ڈٹھا لیکن اس دے باوجود نبی دی گل نہ منی۔ فرمایا توڑے جو ایسے بندے بھی موجود ہیں جنہاں آ کے اپنے امام دی حکومت ڈٹھی واتی حکومت نہ منی۔ فرمایا انہاں دے ایمان نہ گینا ہے۔ فرمایا اے تا درجات انہاں دے اتنے بلند ہو سن جنہاں نہ اپنے امام دی حکومت ڈٹھی نہ اپنے نبی دی حکومت ڈٹھی۔ یا علی۔ اور حضرت امیر کائنات نے اس قرآن دی تشریح کرے ہوئے نہج البلاغہ دے اندر فرمایا الہ حارس حمدانی، اے حارس حمدانی سن گے وَتَمَسَّكْ بِحَبْلِ الْقُرْآنِ وَانْتَسِعُ۔ فرمایا ایک قرآن ایسی رسی ہے جے کو تسا مضبوطی دے نال پکڑ گنو۔ فرمایا جدہ اس دے وچ غور و فکر کریں دے ویسو، فرمایا تو کو اللہ رب العزت نے ایسے رستے رسائن قرآن دے اندر۔ فرمایا صراط مستقیم تے چل دے ویسو، فرمایا جنت جانے اسا انبیاء جاڑوں۔ فرمایا حضرت امیر المومنین نے فرمایا جنت تاں مل سی جو اس قرآن جیسی کتاب دے اندر غور و فکر کرے سو۔ اساں فقط عربی پڑھ دیں ہیں، ٹھیک ہے عربی پڑھنا بھی ثواب ہے، لیکن آج ایسے گھراں دے اندر قرآن سارے دی پہنچ گئے جنہاں دے بہترین قسم دے ترجمے تھی کہ سارے گھراں دے اندر موجود ہیں۔ سا کو اپنی زبان سمجھنا چاہیے کہ اللہ رب العزت نے ایسی جو کتاب سارے دی پہنچائی ہے اس دے وچ خدا آکھنا کیا چاہتا ہے۔ اور نہج البلاغہ جیسی کتاب سارے گھراں دے اندر موجود ہے۔ اساں بھی خطبے پڑھتے ہیں لیکن اس دے ترجمے تے غور نہیں کریں دے۔ اگر ترجمے تے غور کروں ہوا مفتی جعفر صاحب نے اتنا خوبصورت ترجمہ آسان لفظاں دے وچ کر کے انہاں مومنین تے پہنچائے، انہاں دی محنت خداوند متعال درجات بلند
فرمائے مفتی جعفر صاحب دے انہوں نے یہ ترجمہ جڑا کیتا جڑا تو میں سنیں دا بیٹا اگے حضرت امیر کائنات نے فرمایا وَأَحِلَّ حَلَالَهُ وَحَرِّمْ حَرَامَهُ فرمایا قرآن دے وچ فکر کرے سو وقت تو سمجھ آسی اللہ نے حلال کس چیز نو بنایا حرام کس چیز نو بنایا فرمایا جدہ قرآن دے وچ فکر کرے سو وقت تو کو پتہ لگ سی حلال کیا ہے حرام کیا ہے آگے فرمایا وَصَدِّقْ بِمَا سَلَفَ مِنَ الْحَقِّ اور فرمایا یہ تو او قرآن ہے جڑا حق دا رستہ تو کو لکھیں دے فرمایا قرآن پڑھ دے ویسو اور اس دے وچ غور و فکر کریں دے ویسو تو کو حق سمجھ آندہ ویسی آگے فرمایا فَإِنَّ بَعْضَ يُشْبِهُ بَعْضَهَا فرمایا اللہ نے جتنی تو کو آخری روایت پڑھدا پیا تو مکہندہ پیا فرمایا اللہ نے جتنی تو کو زندگی عطا کی تھی حضرت امیر کائنات نے ہون فرمایا اس زندگی دے وچ غور و فکر کرائے فرمایا قرآن جی غور و فکر کرائے اس زندگی جی غور و فکر کرائے اس دا پہلے آلہ پہلو آخری آلے پہلو نال مل دے فرمایا جی میں پچھلی زندگی گزاری ہوئے نا فرمایا اگر حلال طریقے دے نال پچھلی زندگی گزار کے آئے ہوئے ایمیں قرآن دے وچ فکر کریں دے ونیو تے اگلے مستقبل والی زندگی گزریں دے ونیو حضرت امیر کائنات نے آخر تے فرمایا وَآخِرَهَا لَحِكُمْ بِأَوَّلَهَا فرمایا اس زندگی دا جڑی اللہ نے تو کو زندگی عطا کی تھی اس دا آخر اس دے پہلے دے نال مل دے کیویں مل دے حضرت امیر کائنات نے فرمایا جنہاں تساں دنیا تے آندے وے تائیں نجس ہوندے وے جنہاں دنیا تو ٹر دے وے تائیں نجس ہوندے وے فرمایا اے ہے حقیقت فرمایا اس دی آخر نال مل دی آخر تے فرمایا وَقُلَّا حَائِلٌ مُفَارِقٌ اور فرمایا ہک دی اے دنیا تو کو چھوڑ ویسی فرمایا دنیا کسے نو دوست نہیں رکھا اگر انبیاء نو دوست نہیں رکھا نبی مرسل جیسی شخصیت نو دوست نہیں رکھا اور حضرت امیر کائنات نے 3 طلاق اس دنیا نو دیتیاں فرمایا جہندے بار رجوع ممکن ہی کوئی نہیں بار بار دنیا آندھی اپنی رنگینیاں لکھیں دی حضرت امیر کائنات نو حضرت امیر کائنات نے فرمایا وائن کے سارے دشمنوں نو دھوکہ دے اسا امیر کائنات نو دھوکہ نہیں دے سکتی فرمایا سارے دشمن تیرے نال محبت کرے سن فرمایا سارے منع نہ لاؤ ہو سی جرا تیرے نال محبت نہ کرے سی فرمایا قرآن نے اندر فکر کرے دا ویسی صراط مستقیم تے چل دا ویسی حضرت امام صادق کو ایک شخص ٹور کے آیا آکے آکھر لگا کہ سب آخرت تو موت تو ڈر لگ دے اسا کیا کروں حضرت امام جعفر صادق نے بہت خوبصورت جواب دیتا کیوں نہ دے میں نہ جنہ دی زبان وہ بولے دی جڑا حق ہویا حضرت امام صادق نے فرمایا ڈردہ او بندے جنہیں بلو زیادہ راہ نہ ہوئے فرمایا کسی جگہ تے اگر ونجنا ہوئے نا تو اس دے بلو زیادہ راہ نہ ہوئے وہ تو ڈر دے پریشان ہوں دے کہ میرے بلو زیادہ راہ کوئی نہیں فرمایا جیڑا بندہ ساکوں من گئے اور ساڑی بھی منیدہ گئے فرمایا اس نو موت تو نہیں ڈر لگدا ایمیں تا حضرت امیر کائنات نے فرمایا آئینا موت سارے تے آونجے یا اسا موت تے بانی پہنگوں ساکوں کوئی فرق نہیں ہوندہ حضرت امیر کائنات نے اس وجہ تو پر آیا کہ موت سارے تے آونجے یا اسا موت تے واجبوں ساکوں کوئی فرق نہیں پہندا بس 2 مصیبت دے جملے سنے نا میرے تو پہلے قبلہ صاحب پڑھ دے پہن دربار میں تو کو سنے نا بازار کہ بازار کتنا سخت تھا نعمان ابن منذر دا نا ہے اے پوچھانا لائی سید الساجدین کو لو کہ تساں ہر ٹائم جائیں میرے تو کو پوچھوں کتنا زیادہ مصیبت آئیے میں 2 جملے پڑھنے زیادہ نہیں پڑھنا اگر تمہارے ذہن عالیہ میرے نال بیدار ہو گئے تو میں 2 جملے تو گوش گوار کر گئے انسان جتنا بھی کوئی پوچھے نا سید الساجدین کو زیادہ مصیبت کتنا آئیے سید الساجدین ہی ایک دفعہ نہیں پتہ نہیں تو سن سے کی میں 2 دفعہ نہیں 3 دفعہ ہی کو لفظہ دیں اشام ہن میں تو کو سنے نا اور شام دا نا کیوں چاہتے ہیں سید الساجدین
پوچھے میں وقت دا امامہ دسنا میرا واجب ہے تیرے تے ہون سن 7 قسم دے ایسے مصائب آئیں جنہ کو میں یاد کر کے پانی نہیں خون دے آنسو اجرکم اللہ اجرکم اللہ سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نہ ویکھو اجرکم اللہ بس انہاں دے وچوں 3 مصیبتاں سڑینا کہ جنہ کو سید الساجدین یاد کر کے ڈھائی مار کے روندے ہیں اور انہاں دے وچوں ایک او بھی مصیبت سنینا کہ جائیں مصیبت گون جدہ اے مصیبت آئیے نا اون ٹائم سید الساجدین نے موت دی دعا مانگی ہے اللہ اکبر کربلا بابے دی لاش سے گھوڑے بھج دے ڈیٹھے موت دی دعا نس منگی آلیاں نو بے پلانے اٹھا دے سوار ہوندہ ڈیٹھس موت دی دعا نس منگی کوفہ بازار عبور کی تس دربار آگیا موت دی دعا نس منگی ہون جدہ شام دا بازار آئے نا ہون ایو جائے ایک مصیبت ہے جتا سید الساجدین موت دی دعا منگی ہے ہون میرے تے سوال کرو نا کیڑی مصیبت ہے جس مصیبت نو یاد کر کے موت دی دعا منگ دے ہیں آتے کو سناوا پہلی مصیبت سید الساجدین ننجرہ میری پھپی زینب بازار شامی جو قدم رکھے آئے بھیڑ ودھ گئی آئی اگلے راہ نہ دے پچھلے دھکا مرینے آئے کہیں ویلے میری پھپی دا متھا سجی دیوار نال کہیں ویلے کھبی دیوار نال اے پہلی مصیبت آئی مصیبت جگو یاد کر کے رون دے ہائن تائیں تے میں کتنا رون آئے اللہ اکبر روندہ تا وہ ہے نا جیندے تے مصیبت آونجے ان اگلی مصیبت سنے سید الساجدین آدن دو جی مصیبتیں ہے جدہ اساں دربار قدم رکھے آئے بازار قدم دا رکھنا ہا ای کمی نے اعلان کیتا ہے تبل وگاؤ پگل وگاؤ تے ہون زینب ٹر دی آوے جدہ ایا گالائیے کہ زینب بازار جو ٹر دی آوے سید الساجدین آدن اے بدماشاں دا مجمع اے حرامی نچ دے آئین انہ دے ہتھاں دے بھی شراباں دے جام آئین شرابی پینے آئین تے ایک بینو آدین باغی دی ودی بھیڑ آ گئی ہے اجرکم اللہ آخری جملہ پیا پڑھدا ممبر بھائی جان دے حوالے پیا کرنا او مصیبت سننا جنجد موت دی دعا منگی ہے سید الساجدین آدن جدہ میری پھپی زینب بازار عبور کرن دی کوشش کی دیئے ایک کمینی عورتہ چھتا تے چڑی ہوئی آئین انہ دے ہتھاں دے وچ بھا دے بلے شولے آئین جدہ انہ بھا سٹیے بھا دا سٹنا ہا میری پھپی کوہنیاں دے بھار اللہ اکبر سننا میں جدہ میری پھپی کوہنیاں دے بھار ٹر دی رہیے اساں دا قیدیہ سے ساڑے ہاتھ بدے ہوئے آئین دربار تنگا جو بھیڑ زیادہ ہون آلیہ اٹھی نہیں سکتی جدہ ایو منظر پچھا مڑ کے سید الساجدین نٹھائے اور ٹردہ نٹھل پھپینو دربار اولی آدن یا ویلتا لائتنی لم تلدنی امی ولم اکو یزید و یرانی فی الملاد اسیروں کاش میں سید الساجدین کو مار